باپ اپنی بیٹی واسطے او بھی چیزاں خرید دے جڑیاں او دے گھر دے اندر ساری زندگی نہیں آئیاں اے ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا پیغمبر دے آن تو پہنا اینا بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ سی بیٹی پیدا ہو جاندی سی لوگ گڑا کھود کے دب دیندے سن بیٹی پیدا ہو جاندی سی لوگ بیٹیاں دے نا سن کے نا دے چرے کاڑے ہو جایا کر دے سن بیٹی پیدا ہو جاندی سی لوگ بیویاں نو تکے مار کے کروں کڑ چھڑ دے سن بیٹیاں پیدا ہو جاندیاں سن لوگ بیٹی دا دسنا بیٹی دا پیدا ہونا انہاں واسطے باعث شرمندگی بن جاندا سی میں اپنے کولوں گل نہیں پیا کردا قرآن کہندا پیا ہے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جدے انہاں نوں پتہ چلدا کہ بیٹی پیدا ہو گئی ہے بیٹی دا نام سن کے ہی چہرے کاڑے ہو جاندے جویں اج کسے گھر دے اندر دو لگاتار بیٹیاں پیدا ہو جان تے لوگ بیوی نوں طلاق دے چھڑ دے نے ظالم نے بندے جڑے بیٹیاں دی وجہ کر کے بیویاں نوں تنگ کر دے نے بے ایمان نے بندے جڑے بیٹیاں دی وجہ کر کے بیویاں نوں مار دے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اس دور دے اندر رحمت دا پیغام دیتا نبی پاک فرماندے نے منال جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا وقوا وسمع اصابعا میرے پیغمبر فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں کنیاں دو بیٹیاں عطا کی دیاں بیٹیاں دو بیٹیاں عطا کی دیاں بیٹیاں پیدا ہو گیاں ماپیاں دیاں ذمہ داریاں بڑھ گیاں باپ دیاں ذمہ داریاں بڑھ گیاں ماں دیاں ذمہ داریاں بڑھ گیاں جویں جویں بیٹی دی عمر بڑھ دی جاندی ہے اوویں اوویں ماپیاں دیاں ذمہ داریاں بڑھ دیاں جاندیاں نے انہیں بولنا سکھے کلمہ پڑھا دیتا ہے انہیں پڑھنا سکھے قرآن پاک پڑھا دیتا ہے انہیں لکھنا سکھے ترجمہ لکھا دیتا ہے بیٹی پڑھتی جا رہی ہے بڑھتی جا رہی ہے بڑی ہوئی ہے سورہ مریم دا ترجمہ پڑھا دیتا ہے سورہ نور دا ترجمہ پڑھا دیتا ہے انہوں پردے دے احکامات سکھا دیتے نے نماز دا طریقہ دس دیتا ہے ایک ایک گالتے بیٹی دی تربیت کر دے جا رہے ماں باپ حتیٰ تب لوگا حتیٰ کہ جوان ہو گئی ہے جوانی دندر قدم رکھ لئے ہن بیٹی دا رشتے دا انتخاب کر دے نیک رشتہ وے کے بیٹی دا نکاح کر دے مدائے نبی پاک فرماتے نے اے دو تیاں پال کے انہ دی تربیت کر کے اچھا نیک رشتہ وے کر کے نکاح کر دے مدائے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں جنت بھی دیں گا تے جنت دے اندر سونے محمد دا گوانڈ بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم تے ایک گل یاد رکھے آنڈے بیٹیاں خیر تے رحمت سن پر تیرے سماج نو زخمت بڑھا دیتا ہے بیٹیاں ہے تے رحمت سن تیرے سماج نے نو زخمت بڑھا دیتا ہے ادھر بیٹی دا رشتہ لین واسطے آندے نے میں جرنل گل پیا کردہ پیا کائنات دے لوگوں میں پورے معاشرے دی گل سمجھاندہ پیا نالے رشتہ لین آندے نے تے نالے ڈیاں ڈیمانڈا لے کے آ جاندے نے جہید کے اندر ہے بھی چاہی دائے جہید کے اندر ہے بھی چاہی دائے جہید کے اندر ہے بھی چاہی دائے مادرہ دینا گسہ نہ کرنا جدوں دا نکاح 10 لاکھ دا ہو گئے ادوں دا زنا 50 روپیاں دا ہو گئے اللہ اکبر اللہ جدوں دا نکاح مہنگا ہو گئے ادوں دی بدکاری سستی ہو گئی ہے جدوں دا نکاح مہنگا کر دیتا گیا ہے ادوں دی بے خیائی عام ہو گئی ہے اللہ اکبر اللہ نکاح سستا کرو نکاح سستا کرو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھی تے اپنیاں تیاں بھی آئیاں نے میرے پیغمبر نے بھی تے اپنیاں بیٹیاں بھی آئیاں نے لے آؤ خواہ کوئی دی دلیل لے آؤ کہ میرے پیغمبر نے جہیز ٹرک جناب جہیز ٹرک پار کے دیتے ہون رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے کائنات دے لوگوں میرے پیغمبر دے کڑوں کسی نے جہیز دا مطالبہ کیتا ہے پڑھے لکھے لوگ پہلی
صف دے نمازی تیاں دا رشتہ ویکھن جاندے نے تے نال ڈیمانڈاں لے کے جاندے نے اے بے ایمان جن نے تینوں اپنے جگر دا ٹکڑا دے دتے او دے کولوں بیٹاں دا سوال کرنا ہے جن نے اپنے جگر دا ٹکڑا تینوں دے دتا ہے او دے کولوں موٹر سائیکلاں تے گاڑیاں دا سوال کرنا ہے او جن نے بیٹی دے دتی او نے تینوں سب کچھ دے دتا ہے اپنی مرضی نال باپ پاویں لکھاں دے دے باپ دی مرضی ہے ڈیمانڈا نہ کریا کر مینوں اللہ دی قسم میں باوضو بیٹھا میں باوضو کھڑا ہاں تسی میری اس گل دے نال اتفاق کرو گے باپ اپنی بیٹی واسطے او وی چیزاں خرید دے جڑیاں او دے گھر دے اندر ساری زندگی نہیں آئیاں باپ اپنی بیٹی واسطے اونا چیزاں دا بھی جناب کیا اہتمام کر دے جڑا ساری زندگی باپ نے اپنے گھر دے اندر نہیں ویکھیاں پھر کیوں ڈیمانڈاں کر دے دے پھر کیوں جناب تقاضے کر دے دے اتے رحمت سن کیوں زخمت بڑھا دتیاں گئیاں اے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں کھندیاں نے احساس تے عزت ہوندیاں نے احساس تے عزت ہوندیاں نے بھیڑاں تے پرونیاں کھندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا جتے ماپیاں نکاح کر دیتا جتے بھراواں نے نکاح کر دیتا دکھ ہوئے سکھ ہوئے ساری زندگی اپنے سسرال دے اندر گزار دیندیاں نے آ کے شکوے شکایتاں نہیں کر دیاں بس اپنی تقدیر تے راضی ہو جاندیاں نے اے بیٹیاں دے حوصلے نے ایک گھر دے اندر پڑیاں نے 20-22 سال ہوتے گزارے آئے پھر جدوں پرائے گھر دے اندر جاندیاں نے اوتھے جا کے اپنے آپ کو ایڈجسٹ کر لیندیاں نے پاویں دکھ ہوئے پاویں سکھ ہوئے پاویں پریشانیاں ہون تے پاویں آسانیاں ہون اے تیاں اپنے دل دے دکھڑے دل وچ رکھ دیاں نے نہ ماپیاں نو پریشان کر دیاں نے تے نہ بھراواں نو پریشان کر دیاں نے نہ شکی وکرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے ماں باپ نو آن چھڑان گیاں دوزخ تو آن بچان گیاں ماں باپ نو آن چھڑان گیاں دوزخ تو آن بچان گیاں دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے جد اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جد اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے
دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے